شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ اللہ پاک دا بے حد شکر ہے جس مالک نے سانوں مسلمان بنایا ہے اور اپنے گھر دے اندر آمن دی ہمت اور توفیق عطا فرمائی۔ اج 12 ربیع الاول دا دن اور اس دن امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے موت دا جام نوش کیتا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں تے غماں دے پہاڑ ٹوٹ پے۔ اس دن اس مہینے دی 12 تاریخ نو
سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اکھاں دے وچوں آنسو بہا کے باپ دی جدائی دے صدمے دے نال نڈال ہو کے روئیاں۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی روئے۔ آپ دی ازواج مطہرات مومنہ دیاں ماواں امہات المومنین اے بھی نبی علیہ السلام دی جدائی دے اندر اکھاں چوں آنسو بہاندیاں رہیاں۔ دنیا دا گیا گزریا انسان جس دن نبی علیہ السلام دے صحابہ دیاں اکھاں چ آنسو اس دن جشن منائے، اس دن وہ بندہ خوشی کرے، اس نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے کہ نبی علیہ السلام جدائی دے کے اپنی امت نو چلے گئے۔ صحابہ کرام نبی علیہ السلام دی جدائی دے اندر روندے رہ۔ صحابہ واسطے نہایت ہی ربیع الاول دی 12 تاریخ والا دن بڑا سخت، بڑا غمگین اور صدمے والا دن ہے۔ اور پھر جس طرح ساڈے ملک اور معاشرے دے اندر نبی علیہ السلام دی ولادت دے نام دی آڑ لے کے جس طرح اسی دن منانے ہیں، اس دا نہ نبی علیہ السلام تو ثبوت ملدا ہے، نہ نبی علیہ السلام دے صحابہ تو، نہ تبع تابعین، محدثین، مفسرین، اولیاء کرام کسے نے اس دن نو نہیں منایا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اگر خود منایا ہوندا تو ساڈے واسطے سنت بن جاندا، ساڈا منانا اس نو مجبوری بن جاندا کہ اسی پھر لازمی طور منا دے۔ تو اس واسطے دعا کرنی چاہیے کہ اللہ رب العالمین خالص دین دی سانو سمجھ عطا فرمائے۔ ذاتی طور تے ساڈا کوئی کسے نال اختلاف نہیں، کوئی کسے تے اعتراض نہیں۔ دینی معاملات اندر اگر بندہ نبی علیہ السلام دی گستاخی، بے ادبی، صحابہ دی گستاخی اور بے ادبی ویکھ کے بندہ خاموش ہو جائے تو اس دا ایمان نامکمل ہوندا ہے۔ اسی تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نقش قدم تے چلدے ہویاں جس دن تے سب دا اتفاق ہے کہ ربیع الاول دی 12 تاریخ نو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے وفات پائی، تو جس دن نبی اپنی امت نو یتیم کر جائے اس دن خوشی نہیں منائی دی، اس دن جشن نہیں کیتا جاندا، بلکہ اپنے پیغمبر دی جدائی دے صدمے دے نال نڈال ہو کے اللہ پاک دے کولوں اپنے پیغمبر واسطے دعاواں کیتیاں جاندیاں نے، زیادہ تو زیادہ درود پڑھیا جاندا ہے کہ اللہ ساڈے پیغمبر دے جنت دے اندر درجات نو بلند فرمائے۔ اور پھر جیڑی چیز تو پیغمبر علیہ السلام نے روکیا نبی دی ولادت دا نام لے کے، وہ ساریاں حداں پار کر کے، انہاں ساریاں حداں نو عبور کر کے نبی علیہ السلام دے نال محبت دا دعویٰ کر کے اپنا عمل پیش کیتا، اس دا بھی نبی علیہ السلام دے نال کوئی تعلق نہیں، اے شیطانی عمل ہے۔ اور شیطان نے ابھاریا، کوشش کیتی، اپنے پیچھے لگایا کہ جس دن صحابہ رون تسی خوشی مناؤ، جشن مناؤ اپنے پیغمبر علیہ السلام دے خلاف۔ اس واسطے اللہ کو دعا ہے کہ اللہ پاک سمجھ عطا فرمائے، اور مختصر انشاءاللہ تعالی نبی علیہ السلام دی وفات اور جڑے ایام ربیع الاول دے صحابہ واسطے کربناک دن سی، بڑے مشکل ترین، بڑے غمناک دن سی، اس دے متعلق انشاءاللہ تعالی
اللہ پاک مینوں اور آپ سب نو خالص دین دی سمجھ عطا فرما کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر نبی علیہ السلام نو جدو آپ نے آخری حجۃ الوداع مکے دے اندر جا کے آپ علیہ السلام نے حج کیتا، بیت اللہ دے اندر جا کے اللہ دے گھر دی زیارت کیتی، نبی علیہ السلام نے اس مقام تے اپنے صحابہ نو جمع کیتا۔ نبی علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل کر کے فرمایا، اللہ پاک نے اپنے قرآن دے اندر جو وعدہ نبی علیہ السلام دے نال کیتا ہے اس وعدے نو پورا کر دیتا ہے۔ اللہ پاک نے اس انداز نال فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک فرماندے نے، اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اس وقت نبی پاک علیہ السلام دی جماعت آپ دے صحابہ رضی اللہ تعالی عنہم 1,44,000 تعداد اندر نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے قرآن مجید نازل کیتا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا میرے پیارے نبی، اے میرے محمد صلی اللہ علیہ وسلم، میں رب العالمین نے اج دے دن تواڈے تے اپنا دین مکمل کر دیتا ہے۔ الیوم اکملت لکم دینکم، میں اللہ پاک نے جڑا دین تواڈے تے نازل کرنا سی وہ مکمل کر دیتا ہے۔ واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، میں اپنی نعمت بھی تمام کر دیتی ہے۔ نعمت تمام کرن دا کی مقصد ہے؟ سب تو بڑی دولت، سب تو وڈی نعمت جو اللہ پاک نے سانو عطا کیتی وہ ساڈا دین تے ایمان ہے، وہ نبی پاک دی شریعت ہے۔ سب تو بڑی دولت، سب تو بڑی نعمت دین اسلام۔ فرمایا وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اے میرے نبی میں تیرے تے دین والی نعمت نو مکمل کر دیتا ہے۔ جدوں اللہ پاک نے اپنے نبی تے دین مکمل کر دیتا، پھر اس دین اندر جڑا بندہ کوئی اپنی طرفوں کوئی عمل اختیار کرے گا، اپنی طرفوں کوئی ادا اپنا لوے گا، اپنی طرفوں دین دے اندر کمی بیشی کرے گا، کلو بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، جڑا بندہ ہر نئی چیز دین دے اندر داخل کرے گا، وعدہ کرے یا کمی کرے، اے دین دے اندر اپنی طرفوں کوئی عمل اختیار کر لوے، کلو بدعت ضلالہ، اے ساری بدعت ہوئے گی، کلو بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر گمراہی جہنم دی آگ دے اندر ہے۔ اے نہیں کہ جشن عید میلاد النبی منا کے صحابہ دے نال اگلیاں صفاں دے اندر جنت وچ بندے کھڑے ہون گے، نہیں، صحابہ دے نقش قدم تے چلن دے نال صحابہ دا ساتھ، نبی پاک دی سنت عمل کرن نال آپ دی شفاعت ملے گی۔ نبی پاک علیہ السلام نے 63 سال تے 4 دن زندگی یا 5 دن زندگی نبی پاک علیہ السلام نے بسر کیتی ہے، تے 63 مرتبہ نبی پاک دی زندگی دے اندر اے دن بار بار آیا۔ نبی پاک علیہ السلام نے کدے بھی جشن عید میلاد النبی دے نام تے اپنے ولادت والے دن جس دن نبی پاک علیہ السلام پیدا ہوئے نے اس دن نہ نبی پاک نے خود منایا تے نہ نبی پاک نے اپنے صحابہ نو منان دا حکم دیتا، خود نہیں منایا۔ اگر منایا تے طریقہ انداز کیے، نبی پاک علیہ السلام نفلی روزہ رکھیا کر دے سوموار والے دن، صحابہ کہنے لگے اللہ دے نبی اے روزہ کاندہ رکھ دیو۔ فرمایا میرے صحابہ اس دن میں پیدا ہویا تے اپنے اللہ دا شکریہ ادا کرنا۔ سوموار نبی پاک پیدا ہوئے، سوموار نو آپ دی وفات ہوئی، ساری زندگی سوموار والے دن
نبی پاک علیہ السلام نے روزہ رکھیا تے نبی پاک علیہ السلام نے اس دی منفی کر دیتی، تفریق کر دیتی۔ جس دن نبی پاک علیہ السلام روزہ رکھن اس دن عید نہیں ہویا کر دی۔ جس دن نبی پاک علیہ السلام عید پڑھتے نے، عید ادا کرتے نے، اس دن نبی پاک نے روزہ رکھن تو منع کیتا ہے۔ یہ اپنے عقیدے دے خلاف عمل، عید والے دن روزے تو نبی نے منع کیتا ہے۔ جس دن دے نام تے نبی دا نام لے کے عید منائی جاندی ہے اس دن خود نبی نے روزہ رکھیا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، اللہ پاک نے اج دے دن میرے تے سارا دین مکمل کر دیتا ہے۔ اے میرے صحابہ دی جماعت، جو میں تواڈے نال وعدہ کیتا سی اللہ پاک دے دین دا او دین مکمل ہو گیا تے میرے کولوں حج دے طریقے سکھ لو۔ اے میرے صحابہ، دنیا اندر رہن سہن دا طریقہ سکھ لو۔ نبی پاک علیہ السلام سمجھدے نے کہ جدوں اللہ نے اپنی نعمت میرے تے دین اسلام دی تمام کر دیتی ہے، جدوں دین اللہ نے مکمل کر دیتا ہے، ہن میرے کولے باقی وقت ہے ہی نہیں، بلکہ میں موت دے بالکل قریب ہاں تے اللہ نو جلدی پیارا ہون والا، تے میں ہو سکے تے اپنے صحابہ نو جلدی جلدی نیک اعمال دی طرف اشارہ کراں، انہاں نو سکھاواں جندا نہیں پتہ۔ فرمایا کہ میرے کو حج دے طریقے سکھو۔ اے میرے صحابہ، جس مسئلے دا نہیں پتا میرے کو پوچھو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ، کیا تسی اس بات تے نہیں خوش جڑے دین دا میں تواڈے نال، جڑے پیغام دا اللہ دے حکم دا وعدہ کیتا، کیا میں دین پورا پورا تواڈے تک پہنچا دیتا کہ نہیں پہنچایا؟ گواہی طلب کیتی نبی نے۔ سارے صحابہ کہن لگے، جی اللہ دے نبی، جو پیغام پہنچاون دا حق ہے تساں بالکل ادا کیتا ہے۔ آپ فرماندے نے پھر انج کرو، جڑے تواڈے اندر موجود نے انہاں میری زبان دے وچوں سن لے آئے، تے جڑے ساڈے اندر اس وقت موجود نہیں، جڑے اپنیاں بستیاں یا اپنیاں ٹاریاں تے موجود نے، میرے صحابہ اے دین انہاں تک تسی جا کے پہنچا دیو۔ فرمایا جتھوں تک جا سکو دین پہنچا دیو، جڑے غیر حاضر نے تہاڈی ذمہ داری ہے۔ نبی دے صحابہ نے انہاں تک جا کے دین پہنچا دیتا۔ نہ نبی پاک نے خود اپنی ولادت والے دن عید منائیے، نہ نبی پاک نے صحابہ نو حکم دیتا ہے، بلکہ فرمایا میرے صحابہ، اللہ پاک نے دین میرے تے مکمل کر دیتا ہے۔ اے میرے صحابہ، جدوں نبی پاک علیہ السلام تے دین مکمل ہویا تے پھر جدوں بیت اللہ دی حاضری نبی پاک علیہ السلام نے جا کے دیتی، اللہ دے گھر دے اندر نبی پاک علیہ السلام گئے نے تے اوتھے جا کے 100 اٹھ نبی پاک علیہ السلام نے اللہ دے نام تے قربان کرنا ہے۔ نبی پاک علیہ السلام دے ہاتھ دے اندر چھری ہے تے اٹھاں نو ذبح کر لینے۔ ذبح کرنے واسطے نبی علیہ السلام اٹھے، نبی پاک نے اللہ دے نام تے قربانی کی تھی۔ اس ذوالحج دا مہینہ تے حج دے ایام نبی پاک علیہ السلام قربانی نماز پڑھی، عید الاضحیٰ دی نماز پڑھن دے بعد نبی پاک علیہ السلام نے اٹھاں نو ذبح کرنا شروع کر دیتا، اور صحابہ بیان کردے نے اساں اپنیاں اکھاں نال ویکھیا نبی پاک علیہ السلام ایک قطار دے اندر انہاں اونٹاں نو کھڑا کر کے آپ انہاں نو قربان کرن دی کوشش کر لینے، تے انہاں ساریاں اونٹاں دے وچوں ہر ایک اونٹ اے جانور بھی بندے تو سیانے نے، جنہاں نے پاک پیغمبر علیہ السلام دی قدر کیتی ہے، جنہاں نے آپ نو پہچانے ہیں، ہر ایک اٹھ دوسرے اٹھ تو سبقت لے رہا ہے کہ سب تو پہلے میری گردن تے نبی پاک علیہ السلام نبوت والے ہاتھ نال چھری چلائے۔ پہچان کیتی انہوں نے، انسان کرے یا نہ کرے، اگر نبی دی پہچان کر کے نبی دی سنت اپنائے گا ساڑی عزت اندر اضافہ ہوئے گا۔ ساری زندگی
ساری دنیا نبی دی سنت دے خلاف ہو جائے، نبی دا مقام پھر بھی بلند ہے۔ جے بندہ سنت عمل کرے گا تے مقام بندے دا اپنا بلند ہوئے گا۔ اے اٹھ نبی پاک علیہ السلام دے قریب ہوندے نے تاکہ نبی پاک علیہ السلام انہاں دی گردن تے چھری چلا دین۔ نبی پاک نے 63 اٹھاں دی گردن تے اپنے ہاتھ نال اپنے دستے مبارک نال چھری چلائی، باقی 37 اٹھ جڑے رہ گئے نے آپ فرماندے نے اے علی رضی اللہ تعالی عنہ اے چھری پکڑو تے آ باقی جڑے 37 اٹھ رہ گئے نے انہاں نو اپنے ہاتھ نال تساں جا کے ذبح کرو۔ ہر سال دے لحاظ دے نال ایک ایک اٹھ نبی پاک نے قربان کیتا، پھر بیت اللہ تو فارغ ہوئے۔ نبی پاک علیہ السلام واپس پلٹ کے آئے۔ اگو ذوالحج دے بعد نبی پاک علیہ السلام سفر کرتے کرتے مدینے دی طرف آ رہے نے، حتیٰ کہ نبی پاک علیہ السلام محرم دا مہینہ گزار لیا، سفر دا مہینہ گزار لیا۔ نبی پاک علیہ السلام نو انج محسوس ہوندا ہے اللہ پاک نے میرے تے اپنا دین مکمل کر دیتا تے ہن میں اللہ دے کول جان لگا۔ اور ایک بات یاد رکھنا کہ موت دا لفظ نہ نبی واسطے، نہ صحابی واسطے، نہ تابعی واسطے، نہ محدث واسطے، نہ مفسر واسطے، نہ عام واسطے، نہ خاص واسطے موت دا لفظ بے ادبی والا نہیں۔ موت ایک اللہ دے کول پہنچان دا ذریعہ ہے۔ موت آندی ہے تے دوسرے لمحے بندہ اللہ پاک دی ملاقات کر لیندا ہے۔ موت دے ذریعے بندے نو اپنے کول اللہ بلا لیندا ہے۔ نبی پاک علیہ السلام سمجھدے نے میں اپنی موت دے قریب جا رہا ہوں۔ ایک دن نبی پاک علیہ السلام رات دا ویلا ہے، ادھی رات نو اللہ دے پیارے پیغمبر علیہ السلام اپنے بستر تو اپنی کمر جدا کر دیتی، اپنے بستر تو اٹھے اللہ دے پیغمبر علیہ السلام تے بقیع قبرستان دے اندر نبی پاک علیہ السلام تشریف لے گئے۔ بقیع قبرستان نبی پاک دے صحابہ جو آپ تو پہلے فوت ہو گئے، نبی پاک دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں، نبی پاک دے 3 بیٹے بھی فوت ہوئے۔ نبی پاک دی بیوی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے بھی اللہ نو پیاری ہوگی تے اس ادھی رات نو نبی پاک علیہ السلام اپنے بستر تو اٹھے نے، اپنے بستر تو اپنے جسم نو جدا کیتا، نبی پاک بقیع قبرستان اندر تشریف لے گئے۔ ادھی رات دا وقت ہے، نبی پاک علیہ السلام دی اپنی امت نال، اپنے جان نثاراں نال جنہاں نے نبی پاک علیہ السلام تو مال و جان قربان کیتا ہے، جنہاں نے سب کچھ نبی پاک دی ذات تے قربان کیتا ہے اپنے اللہ نو راضی کرن دے لئی، انہاں نال نبی پاک نو کنی محبت تے وفا ہے۔ آپ نے اپنے وفاداراں تے جان نثاراں نال کیسا محبت دا اظہار کیتا۔ آپ بستر تو اٹھے، بقیع قبرستان دے اندر ادھی رات دے ویلے چلے گئے، اپنے صحابہ جڑے فوت شدگان ہوئے نے بقیع قبرستان دے اندر جڑے نبی دے صحابہ دفن نے، نبی پاک نے اتھے جا کے اپنا دامن پھیلا کے اپنے ہاتھ اٹھا کے اللہ دے کولو انہاں دی خیر و برکت سلامتی دی دعا کیتی ہے۔ بھلے نہیں اپنے صحابہ نو جنہاں نے آپ تے اپنیاں جاناں اور مال قربان کیتے نے، انہاں دے احسان نو نہیں بھلایا، بلکہ انہاں واسطے اپنے اللہ دے سامنے دامن پھیلا لیا۔ فرمایا میرے اللہ آ جڑے بقیع قبرستان اندر میرے جان نثار لیٹے نے، اللہ انہاں دے درجات بلند فرما دے، اللہ انہاں دیاں اگلیاں منزلاں سلامت فرما دے، اللہ انہاں واسطے اگلیاں منزلاں دے اندر خیر فرما دے، اللہ انہاں دے درجات بلند فرما دے، اللہ انہاں دی بخشش تے مغفرت فرما دے۔ کتنی محبت نبی پاک علیہ السلام نو، جے اے نبی پاک علیہ السلام دے صحابہ زندہ نے، نبی پاک نے انہاں دا ایمان بچاون دیاں
کوششاں کیتیاں نے، جنہ نبی پاک دا کلمہ نہیں پڑھیا انہاں نال بھی وفاداری کیتی ہے کہ آؤ اللہ دا دین قبول کرو، اسلام قبول کرو، میرے آکھے لگ جاؤ تے میں اللہ دے کولو تانوں جنتاں لے کے دیواں گا۔ جنہ من لیا کامیاب ہو گئے، جنہ انکار کیتا ہمیشہ لی ناکام ہو گئے۔ ایک نبی پاک دے منن والے صحابہ نے جنہ اپنا سب کو چھڈیا نبی پاک دے پیچھے، آپ دی دعوت نہ ٹھکرائی، دعوت تسلیم کیتی، قبول کیتی، آپ نے اپنی محبت دا ثبوت پیش کیتا، فرمایا میرے اللہ اپنے جان نثاراں لی میں تیرے کولوں دعا کرنا اللہ انہاں دی مغفرت تے بخشش فرما دے۔ کیسا عظیم نبی اپنے فوت شدگان واسطے دعاواں کیتیاں۔ پھر نبی پاک علیہ السلام واپس پلٹ آئے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کرتے نے صرف بقی قبرستان دے اندر نبی پاک نہیں گئے بلکہ ایک ویلا آیا نبی پاک علیہ السلام کدے بدر اندر تے کدے احد اندر، ایک دن نبی پاک علیہ السلام احد دے میدان دے اندر تشریف لے گئے۔ احد دے میدان دے اندر جڑے نبی پاک دے صحابہ شہید ہوئے نے، نبی پاک علیہ السلام انہاں اپنے صحابہ دیاں جو آپ دے جانا قربان کیتیاں نے، نبی پاک نے اپنے صحابہ دے اس جذبے نو جڑا نبی پاک نو وکھا کے اپنا مال جان سب کچھ قربان کیتا ہے۔ نبی پاک نے بے وفائی نہیں کیتی بلکہ اپنے شہداء جڑے احد دے اندر شہید ہوئے نے انہاں شہداء نال جا کے بھی محبت دا اظہار کیتا ہے۔ آپ میدان احد دے اندر تشریف لے گئے، فرماندے نے اے میرے اللہ آ جڑے احد دے میدان دے اندر شہید ہوئے نے اللہ میرے انہاں صحابہ دی مغفرت فرما کے درجات ہی بلند فرما دے۔ جس دے حق اندر نبی دعا کرے کتنا خوش قسمت خوش نصیب، کتنا بخت بلند والا انسان جن دے حق دے اندر پیغمبر علیہ السلام دعائے مغفرت کرن، جن دے حق اندر دعائے خیر کرن، دعائے برکت کرن۔ نبی پاک علیہ السلام ساری زندگی اپنی امت واسطے وقف کر دیتی۔ نبی پاک علیہ السلام ہر موڑ تے اپنی جان تے تکلیفاں سہیاں، ہر موڑ تے نبی پاک علیہ السلام نے اپنے تے ظلم سہ کے اپنی امت نو پریشان نہیں ہون دیتا، ہر موڑ تے نبی پاک علیہ السلام نے اپنی امت واسطے قربانیاں دیتیاں تے اپنی امت واسطے محنت کوشش کیتی ہے۔ تے جے امت نبی پاک علیہ السلام دی احسان فراموش ہو جائے، اللہ پاک نے بھی یہ فرمایا کہ میں توانوں دنیا دی ہر نعمت عطا کر کے، میں تواڈے جسم اندر ساریاں نعمتاں عطا کر کے میں تواڈے تے احسان نہیں جتلایا جدوں میں توانوں اپنے آخری نبی نو توانوں عطا کیتا ہے۔ میرا نبی جدوں دنیا دے آیا ہے لقد من اللہ علی المؤمنین، فرمایا اے دنیا کائنات دے مومنو جڑا میرا پیغمبر ہے تواڈے واسطے میری طرفوں تواڈے تے احسان ہے۔ نبی دا احسان اللہ نے سانو جتلایا ہے۔ کیوں جتلایا اللہ پاک نے؟ کہ اس پیغمبر نے اپنی جان دی پرواہ نہیں کیتی، اپنے رشتہ داراں دی پرواہ نہیں کیتی، اپنے خاندان کنبے قبیلے دی پرواہ نہیں کیتی۔ اس پیغمبر نے اللہ دی توحید دے نال توانوں جوڑیا ہے، انہیں جہنم دے کنارے تو کھچ کے جنت دے قریب کیتا ہے۔ فرمایا میرے نبی جڑے تواڈے واسطے میں انہوں نبی بنا دیتا ہے، اے میرے نبی دی امت دے لوگوں تواڈے تے میں اللہ نے احسان کیتا ہے کہ تسی میرے نبی دے آخری نبی دے امتی ہو۔ اس پیغمبر نے کنیاں محنتاں کیتیاں نے، کنیاں مشقتاں کیتیاں نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام احد دے میدان دے اندر آپ سمجھ دینے کہ ہن میں اللہ دے کول جان والا تے اپنے صحابہ دے حق دے اندر جاندیاں جاندیاں مغفرت دی دعائی کر دیواں تاکہ اللہ میرے صحابہ جان نثاراں دے درجات ہی بلند فرما دے وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر احد دے میدان تو واپس پلٹ کے آئے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آخر آپ دی زندگی دے ایام گزردے گزردے سفر محرم دا مہینہ بھی گزر گیا، سفر دا مہینہ آ گیا تے صحابہ بیان کرتے ہیں ایک دن سفر دی 29 تاریخ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر دی 29 تاریخ والے دن اپنے ایک جان نثار دے جنازے نال شرکت کیتی ہے۔
جنازہ نبی نے اپنے صحابی دا پڑھایا، جنازہ پڑھان تو بعد اے صحابی دی میت نو نبی پاک علیہ السلام دے صحابہ اٹھا کے بقی قبرستان دی طرف لے کے چل پے۔ نبی پاک علیہ السلام اپنے صحابی دے میت دے پیچھے پیچھے چل دے، آپ بھی بقی قبرستان اندر پہنچ گئے۔ بلکہ نبی پاک علیہ السلام دا جدو کوئی صحابی فوت ہوندا، آپ اپنے صحابی دے جنازے دے پیچھے پیچھے جایا کر دے۔ نبی پاک علیہ السلام ایک صحابی دے جنازے نال شرکت کیتی ہے تے نبی پاک دے ایک صحابی آ کے اپنی سواری لے آ کے پیش کر کے کہن لگا، اللہ دے نبی تسی ساڈے پیغمبر ہو، اسی تواڈے خادم تے تواڈے غلام، ساڈا سب کچھ تواڈے تے قربان ہے، اے سواری اتے تسی سوار ہو کے جاؤ۔ آپ فرماندے نے میرے صحابی جدوں کسے میت نال جاؤ قبرستان دی طرف، نبی پاک نے فرمایا سواری تے سوار ہو کے نہ جایا کرو، بلکہ میت دے پیچھے پیچھے فرمایا پیدل جایا کرو، اے میں محمد دی سنت ہے۔ آپ نبی پاک صحابہ دے جنازیاں دے نال پیدل جاندے، سواری ہون دے باوجود محبت دا اظہار کرتے۔ او نبی دے صحابہ جنہاں نے نبی پاک دے نال ساری زندگی گزاری، نبی پاک نے نہ خود اس دن دے اندر خوشی منائی، نہ نبی نے اپنے نہ جان نثار صحابہ نو حکم دیتا، آپ اپنے صحابی دی میت دے پیچھے پیچھے حتیٰ کہ نبی پاک علیہ السلام دے صحابہ بقی قبرستان لے جا کے میت رکھ دین دینے، اس میت نو دفن کی تا مٹی پا دیتی گئی۔ نبی پاک علیہ السلام نے اپنے جان نثار واسطے اللہ دے کولوں دعاواں کیتیاں، اللہ پاک دے کولوں بخشش منگی، درجات دی بلندی دی دعا کی تھی تے نبی پاک بقی قبرستان تو واپس پلٹے اپنے گھر دی طرف، اپنے حجرے دی طرف۔ نبی پاک علیہ السلام اجے رستے اندر سفر دی 29 تاریخ ہے، اجے نبی پاک اپنے گھر دے اندر نہیں پہنچے، بقی قبرستان تو دفن کر کے صحابی نو فارغ ہوئے تے نبی پاک علیہ السلام دے سر مبارک نو درد شروع ہو گئی، اور اے درد نبی پاک دی موت دا سبب بھی بنی۔ نبی پاک علیہ السلام دے سر نو درد شروع ہوئی، نال ہی بڑی جلدی اور تیزی دے نال نبی پاک علیہ السلام نو بخار ہو گیا۔ نبی پاک نے اپنے سر مبارک تے پٹی بن لئی۔ صحابہ بیان کرتے نے نبی پاک علیہ السلام نو بخار اینا تیز ہو چکیا، شدت اختیار کر گیا، اس پٹی دے وچوں اساں محسوس کرنے اس بخار دی حرارت تے تپش بار بھی نظر آ رہی ہے۔ نبی پاک علیہ السلام دی حدیث بھی ہے، آپ علیہ السلام دے کولو پوچھا گیا کیا اللہ دے نبی جدوں کسے بندے نو بخار ہوندا ہے، اللہ دے نبی تانوں بھی بخار ہوندا ہے تے جویں عام بندے نو بخار ہوندا ہے کیا تانوں بھی اس طرح ہوندا ہے؟ آپ فرماندے نے ہاں میرے صحابہ، تانوں ایک بندے نو تے مینوں دو بندیاں دے برابر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کیونکہ میں اللہ دا نبی ہاں، مینوں تہاڈی نسبت بخار زیادہ ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نو پوچھا گیا اللہ دے نبی جے تانوں بخار زیادہ تے اللہ دے ہاں پھر اس بخار دی وجہ تو مقام بھی بلند ہوئے گا؟ فرمایا ہاں میرے صحابہ، فرمایا جے تانوں بخار چڑھے تے اینو گالی نہ دیا کرو بلکہ صبر کریا کرو۔ فرمایا تہاڈا بخار تانوں گناہاں تو انج صاف کرے گا۔ نبی پاک فرماندے نے جویں زنگ آلود لویا جیڑا ہے اینو بال دے اگ دی پٹھی دے اندر سٹ دیتا جائے تے جویں اگ دا زنگ جلا دیندی ہے، تسی بخار نو گالی نہ دیو، برداشت کرو، صبر کرو، اللہ تانوں اس لوہے دی طرح اس بخار دے نال تانوں گناہاں دے کولوں صاف کر دے گا۔ فرمایا جے مینوں دو بندیاں جنہ بخار چڑھدا ہے پھر میرے صبر دا بدلہ بھی اللہ دے ہاں سب تو بہتر تے افضل ہے۔ نبی پاک علیہ السلام دی تپش اس بخار دی وجہ تو آپ دے جو متھے مبارک تے پٹی بننی ہے اس پٹی وچوں حرارت بار نظر آ رہی ہے۔ اللہ دے پیغمبر ایسے حالت اندر نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر تشریف لے آئے۔ جدو نبی علیہ السلام اپنے حجرے چ داخل ہوئے سامنے کی ویکھیا آپ دی زوجہ محترمہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
इन्हां ने भी अपना सर मुबारक पट्टी नाल बद्धा होया है। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने ऐ आयशा रज़ी अल्लाह अन्हा तुहानू की होया? अम्मा जी फरमान लगियां ऐ मेरे सर दे ताज पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़रा मेरे सर नू दर्द शुरू हो गई है ते इंज महसूस हुंदा जिवें बुखार भी है, मेरे सर नू दर्द है, इस करके मैं अपने सर नू पट्टी बद्धी है। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने ऐ आयशा रज़ी अल्लाह तआला अन्हा जे तेरे सर नू दर्द है ते तेरे सर दे ताज पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अज तेरे सर दे ताज दे सर नू भी दर्द है। ऐ आयशा रज़ी अल्लाह तआला अन्हा नबी पाक अलैहिस्सलाम अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम आयशा नाल मुखातब होए। आ फरमांदे ने मेरी प्यारी बीवी आयशा ऐ उम्मुल मोमिनीन आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा जे इस सर दी दर्द दी वजह तो तेनू मौत वाक़ई हो गई, ऐ आयशा मैं तेरा सर दा ताज, तेरा पैगंबर, मैं तेरा खामद, ऐ आयशा जे तू मेरी मौजूदगी अंदर ऐसे शिद्दत तकलीफ दी वजह जी सर दी दर्द है इनकी वजह तो अल्लाह नू प्यारी हो गई, मैं खुद तेरा नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने ऐ आयशा मैं आप तेनू अपने हत्थां नाल गुसल देआंगा, आप मैं तेनू अपने हत्थां नाल कफन पहनावांगा, मैं आप तेरी नमाज़े जनाजा अदा करांगा, फिर मैं अपने हत्थां नाल उठा के कब्रस्तान की तरफ लैके जावांगा, अपने हत्थां नाल तेरी मैयत नू कबर दे अंदर रखांगा, अपने हत्थां नाल फिर तेरी कबर ते मिट्टी पा के तेनू दफन करांगा, फिर मैं आप खुद अल्लाह दे सामने तेरे वास्ते दुआ करांगा, अल्लाह तेरी मगफरत फरमा के दरजात बुलंद फरमा देवे। जदों ये बात नबी अलैहिस्सलाम ने कही नाल भी बात फरमाई ऐ आयशा रज़ी अल्लाह तआला अन्हा जे मैं तेरी जिंदगी दे अंदर फौत हो जावां ते इसे तरह अपने हत्थां नाल तू मैनू गुसल देना, अपने हत्थां नाल तू मैनू कफन देना। नबी पाक अलैहिस्सलाम ने जदों ये बात कही अम्मा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने कि ऐ मेरे सर दे ताज नबी अल्लाह तुहानू सलामत रखे, तुहाडी उम्र अंदर बरकत फरमाए, अल्लाह सेहत ईमान बरकत नाल तुहानू लंबी जिंदगी देवे। ऐ अल्लाह दे नबी जेड़ी मेरे वास्ते तुसां गल कही है अम्मा जी आयशा समझदियां ने कि जिवें नबी बाग मजाक करते ने, अगर नबी मजाक भी करे तो उहदी हकीकत सच हुंदी है। नबी मजाक अंदर झूठ नहीं बोलता। जिस तरह नबी अलैहिस्सलाम दे सामने एक बुढ़ी खतून आई ते आके कहन लगी अल्लाह दे नबी दसो मैं भी जन्नत दे अंदर जावांगी कि नहीं? आ फरमांदे ने नहीं, बुढ़िया हो के अल्लाह दी जन्नत दे अंदर किसे भी नहीं जाना। ते ए अम्मा जी परेशान होगी, रोन लग पई, कहन लगी अल्लाह दे नबी भला दसो किस बंदे दा जी करदा जान बुझ के बुढ़ा हो जाए, किंदा जी करदा ज़ईफ़ अल उमर होन ते हर एक दा जी करदा कि मैं जवानी दी हालत अंदर रवां, मैं ते अल्लाह दी तौफीक दे नाल बुढ़ी होईयां ज़ईफ़ अल उमर हो गईयां ते अल्लाह दे नबी मेरा अपना ज़ाती की कसूर है जिस वजह तो मैं जन्नत अंदर नहीं जा सकती, हालांकि मैं तुहानू मनन वाली हाँ, तुहाडे रब्बुल आलमीन दी तौहीद इकरार करने वाली हाँ। नबी पाक अलैहिस्सलाम मुस्कुरा के फरमान लगे, फरमाया अम्मा जी ऐ बुढ़ी ज़ईफ़ अल उमर खातून जी तुसां मेरी बात नू समझिया नहीं, मैं इस बात की तरफ इशारा किया है जेड़ा भी जन्नत के अंदर जाएगा वो बुढ़ा भी जाएगा तो अल्लाह जन्नत अंदर ओनू भी 33 साल की जवानी अता करेगा। नबी नहीं झूठ बोलता, या नबी नू कोई ख्वाब आवे वो भी वही हुंदी है। नबी पाक ने मजाक तो किया ही नहीं, आपने हकीकत बयान की है। नबी पाक ने आयशा नू जो बात की हक बात की है, फरमाया जे तू मेरी जिंदगी के अंदर फौत हो गई मैं तेनू गुसल देंगा, कफन पहनावांगा, तेरा नमाजे जनाजा भी अदा करांगा, अपने हत्थां नाल कबर च रख ते मिट्टी पावांगा। अम्मा आयशा रज़ी अल्लाह अन्हा मजाक समझते कहन लगियां ऐ मेरे सर दे ताज पैगंबर तुसीं चाहते हो आयशा रज़ी अल्लाह तआला अन्हा
اے اللہ پاک نو پیاری ہو جائے تے عائشہ دا بستر خالی ہوئے تے میں عائشہ دے بستر تے دوسری بیوی لے آواں۔ فرمایا کہ تسی اس بات نو پسند کرتے ہو کہ میرا بستر خالی ہوئے تے دوسری بیوی آ جائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ اے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میں اپنی محبت دا اظہار کر لیا جے تو فوت ہوگی تے میں واقعی اس طرح کرانگا، میں دوسری بیوی لے آن دے چکر اندر نہیں بلکہ میں تے اپنی محبت دا اظہار تیرے سامنے کیتا تے سچ کہہ رہے ہیں۔ تے آخر کار نبی پاک علیہ السلام اسے درد سردی وجہ تو بخار تے آپ دی طبیعت دے اندر آہستہ آہستہ کمزوری آنی شروع ہو گئی۔ نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو سمجھان دے رہے، وصیتاں کر دے رہے، آپ خود مسجد نبوی دے اندر نبی پاک جاندے نے، اپنے صحابہ نو جا کے نمازاں پڑھان دے نے، جمعہ پڑھایا۔ اللہ دے پیغمبر دی زندگی دا جدو آخری ہفتے دے ایام شروع ہوئے، نبی پاک علیہ السلام ویکھ دینے کہ میری بیماری اندر زیادہ مزید شدت اختیار ہوندی جا رہی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں نو جمع کر کے فرماندے نے، اے میریو بیویو ازواج مطہرات، اے میریو بیویو، اے امہات المومنین، دسو ذرا مینو نبی پاک بیماری دی حالت دے اندر اپنیاں بیویاں نو پوچھ رہے نے، کتے نبی پاک علیہ السلام تاں کر کے پوچھ رہے نے کسے بیوی دا دنیا تے جو حق ادا کرنے والا ہے تاکہ دنیا دے اندر نبی سرخ رو کے چلا جائے، اپنیاں بیویاں دے حقوق ادا کر کے چلا جائے۔ نبی کسے دا حق مار کے نہیں، کسے دا حق لے کے دنیا تو نہیں جاندا۔ جے نبی دنیا تے موجود ہوئے تمام حقوق ادا کردا ہے تے امت نبی پاک اپنے حق چھڑ کے جاندا ہے۔ نبی پاک اپنیاں بیویاں نو جمع کر کے فرماندے نے، اے میریو بیویو ازواج مطہرات، ذرا دسو کل میں کس مقام تے ہوواں گا، کل میں کس جگہ تے ہوواں گا، کل میں کتھے ہوواں گا۔ نبی پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں کہن لگیاں آپس اندر اتفاق تے محبت نال کہن لگیاں، اے ساڈے سر دے تاج پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، سانو تواڈے تو پتہ چلدا پیا تسی حجرہ عائشہ صدیقہ نو پسند کردے ہو، اسی ساریاں تواڈیاں بیویاں تانوں اجازت دینیاں، جاؤ اماں جی عائشہ دے حجرے اندر۔ نبی پاک علیہ السلام اماں عائشہ دے حجرے دی طرف اپنی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حجرے دی طرف چل پے۔ نبی پاک علیہ السلام دی کیفیت کیے، نبی پاک علیہ السلام دے صحابہ لئی سفر دی 29 تاریخ تو لے کے جس دن نبی پاک دی وفات ہوئی ہے اور اس دن تو لے کے نبی پاک واسطے 12 13 14 15 دن یہ نہایت ہی بڑے مشکل دے غمگین دن سی۔ اللہ دے پیغمبر علیہ السلام حضرت علی رضی اللہ تعالی عنہ اور حضرت عباس رضی اللہ تعالی عنہ انہاں دے کندھے دا سہارا لے کے نبی پاک حضرت عائشہ دے حجرے دی طرف چل پے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دی طرف نکلے تے نبی پاک علیہ السلام دی طبیعت دے اندر اینی کو نکاہت آ چکی ہے، اینی کو کمزوری آ چکی ہے، ضعف آ چکی ہے۔ نبی پاک خود کلے بے آسرا چل نہیں سکدے، دو کندھیاں دا سہارا لے کے چلے نے تے پھر بھی نبی پاک علیہ السلام دے قدم مبارک صحیح طریقے نال زمین تے نہیں لگ دے، اتے وزن نہیں پیندا، آپ دے قدم مبارک زمین تے کسیٹ دے گئے۔ اماں عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حجرے دے اندر نبی پاک علیہ السلام تشریف لے گئے۔ باقی زندگی دے جو باقی ایام آخری ہفتہ نبی پاک نے سارے دن سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر گزارے ہیں۔ پھر نبی پاک ایتھے ہی رہنے، نبی پاک علیہ السلام خود نمازاں پڑھا دے رہے۔ ایک دن نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو کہن لگے اپنی وفات تو 5 دن پہلے، فرمایا میرے صحابہ میری بیماری شدت اختیار کر گئی ہے، انج کرو
7 ਖੂਹਾਂ ਦਾ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਓ, 7 ਖੂਹਾਂ ਤੋਂ ਪਾਣੀ ਲਿਆਓ ਤੇ ਇਸ ਪਾਣੀ ਨੂੰ ਜਮਾ ਇੱਕ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਕਰੋ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਜਿਹੜੇ ਗੁਲਾਮ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨ ਕੇ ਚਲੇ ਗਏ। 7 ਖੂਹਾਂ ਦਾ ਪਾਣੀ ਲਿਆ ਕੇ ਇੱਕ ਮਸ਼ਕੀਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਜਮਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈहि ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੁਣ ਮੇਰੇ ਉੱਤੇ ਬਹਾ ਦਿਓ। آپ نو ایک ٹپ دے اندر بٹھا کے نبی پاک علیہ السلام دے اتے صحابہ نے پانی بہانا شروع کر دیتا۔ نبی پاک علیہ السلام تے صحابہ پانی بہا رہے نے تے آپ دی طبیعت دے اندر جدو تخفیف ہوئی، جدو آپ نو محسوس ہویا کوئی طبیعت بہتر ہو گئی ہے، نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو فرماندے نے بس کر دیو، بس کر دیو۔ صحابہ نے بس کر دیتی۔ آپ فرماندے نے میرے صحابہ ہن انج کرو، میری طبیعت دے اندر ذرا کوئی بہتری آ گئی ہے، اللہ نے مینوں ذرا کوئی شفا عطا کر دیتی ہے، اے میرے صحابہ انج کرو مینوں مسجد دے اندر لے جاؤ۔ نبی پاک علیہ السلام زور دی نماز تو پہلے اللہ دے نبی مسجد دے اندر تشریف لے آئے۔ 2 صحابہ دا سہارا لے کے مسجد نبوی دے اندر آ کے تشریف لے آ کے منبر تے تشریف فرماؤ کے بیٹھ گئے۔ نبی پاک دے صحابہ نو پتہ چلیا نبی پاک مسجد دے اندر تشریف لے آئے نے تے نبی پاک دے صحابہ ارد گرد نبی پاک دے قریب آ کے بیٹھ گئے، جمع ہو گئے کہ نبی پاک مسجد دے اندر آ گئے نے، ہنے سانو کوئی نصیحت کرن گے، سانو کچھ دسن گے، اسی نبی پاک دے کولوں سنا گے۔ نبی دے صحابہ بڑی محبت نال بڑے پیار نال نبی پاک دی خدمت دے اندر تشریف فرمانے تے آپ منبر تے تشریف فرمانے فرمایا میرے صحابہ میں تانوں چند ایک وصیتاں کرنیاں نے، کوئی نصیحت کرنی ہے تے عمل کرے آجے۔ پہلی بات نبی پاک علیہ السلام نے منبر تے بیٹھیاں فرمائی۔ آپ فرماندے نے میرے صحابہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ فرمایا میں اللہ دا نبی لعنت کرنا، اللہ اونا یہودیاں عیسائیاں تے لعنت کرے جنہاں نے اپنے فوت شدہ انبیاء دیاں قبراں نو مسجداں بنا لیا، سجدہ گاہ بنا لیا، انہاں تے جا کے قبراں تے پوجا شروع کر دیتی۔ اے میرے صحابہ جدوں میں فوت ہو جاواں نبی اپنی زبانوں اس بات دا اظہار کر لینے، صحابہ نو دس لینے کہ چاہے میں اللہ دا نبی کیوں نہیں، میں ساری کائنات دا امام کیوں نہیں، سارے نبیاں دا امام الانبیاء کیوں نہیں، ساری کائنات دا سردار تے آخری نبی کیوں نہیں۔ اے میرے صحابہ جدوں میں فوت ہو جاواں مینوں موت آ جائے، اے میرے صحابہ اس وقت میری قبر نو تساں مسجد نہیں بنانا، میری قبر نو بت خانہ نہیں بنانا، میری قبر دی پوجا نہیں کرنی، میری قبر نو آ کے نہیں پوجنا۔ نبی خود اپنی موت دی طرف اشارہ کر لینے۔ نبی پاک علیہ السلام نے نصیحت فرمائی ہے تے انی دیر نو نبی پاک علیہ السلام دی مسجد نبوی اندر بیٹھیاں زور دی نماز دا وقت ہو گیا۔ نبی پاک علیہ السلام نے آپ منبر تو اترے، زور دی نماز ادا کیتی، زور دی نماز تو فارغ ہوئے، دوبارہ نبی پاک علیہ السلام پھر منبر تے تشریف لے گئے، پھر منبر تے بیٹھ کے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ یہود و نصارہ تے اللہ دیاں لعنتاں ہون۔ پھر او کوئی بات نبی پاک نے کہہ دیتی، اللہ دے پیغمبر کچھ وصیتاں تے نصیحتاں کرن دے بعد نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر تشریف لے آئے تے اس مقام تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ انہاں تے تسی عمل کرنا ہے، میں فوت بھی ہو جاواں میری قبر دی حفاظت کرنی ہے، احترام کرنا لیکن سجدہ نہیں، نبیاں دیاں قبراں دا احترام ضرور ہے، انہاں نو سجدہ نہیں کرنا۔ نبی پاک اپنے گھر دے اندر چلے گئے، نبی پاک نمازاں پڑھان واسطے آندے رہے حتیٰ کہ اللہ دے پیغمبر علیہ السلام دی طبیعت اندر زیادہ نکاہت آگی، کمزوری آ گئی۔ نبی پاک علیہ السلام اللہ دے پیارے پیغمبر علیہ السلام ایک دن نبی پاک علیہ السلام جڑے آخری زندگی دے ایام نے، نبی پاک علیہ السلام اللہ دے نبی نے اپنے صحابہ نو فرمایا کہ مینوں مسجد دے اندر دوبارہ لے جایا جائے۔ نبی پاک پھر مسجد دے اندر تشریف لے آئے، آپ نے صحابہ نو اپنے سامنے بٹھا کے فرمایا اے میرے صحابہ جڑے میرے انصار نبی پاک دے صحابہ نے جدوں میں مکہ چھڑ کے مدینے آیا انہاں میرا دفاع بھی کیتا ہے،
रहन वास्ते जगह भी दी है, मेरा कलमा भी पढ़िया है, मेरी बड़ी इज्जत की है। ऐ मेरे सहाबा, मैं अनसार सहाबा दे मामले अंदर वसीयत करना, इन्हों तकलीफ नहीं देनी, परेशान नहीं करना। फरमाया मेरे अनसार सहाबा की तादाद कम हुंदी हुंदी हत्ता के हो जाएंगे और इन्ने को नबी पाक फरमाया तादाद अंदर लै जाएंगे दूसरे लोगों की निस्बत। फरमाया जिमें आटे के अंदर नमक पाया जाता है, फरमाया अनसार जल्दी अल्लाह दी ज़मीन तो अल्लाह दे कोल चले जाएंगे। फरमाया अनसार दे नाल प्यार करना, मुहब्बत करनी है। नबी पाक अलैहि सलाम फरमाते ने, ऐ मेरे सहाबा हुण मेरे सामने ये दसो, अगर मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किसी दा हक मारिया होए, मैं किसी दा कर्जा देना होए ते अपना कर्जा मेरे कोलों वसूल कर सकदा है। अपने आप नूं पेश किया नबी पाक ने, फरमाया कि जे मैं किसी का कुछ देना है मेरे को वसूल करे, मैं क़यामत नूं किसी नूं कुछ नहीं दे सकता। मेरे तो दुनिया की जिंदगी के अंदर जींदियां जींदियां लै लवो। नबी पाक ने बार बार इसरार किया ते कर्जे की हालत के अंदर जड़ा बंदा फौत हो जाए, नबी पाक ने फरमाया मकरूज बंदा जड़ा फौत हो जाता है, चाहे अल्लाह दे राह दे अंदर शहीद क्यों ना कर दिता जाए, उन्ना चिर अल्लाह इहदी शहादत नूं कबूल नहीं करता, उन्ना चिर अल्लाह इस बंदे नूं मुआफ़ नहीं करता, अजाब दे विचों अल्लाह बरी नहीं करता जिन्ना चिर इहदा पिछले कर्जा अदा नहीं कर देंदे। फरमाया कल शहीद नूं मुआफ़ नहीं, बल्कि एक मैयत नबी पाक दे सामने रखी गई, इहदे जिम्मे कर्ज भी बाकी है। आप फरमाते ने किसी का कुछ देना कि नहीं, दसिया गा जी अल्लाह दे नबी। फरमाया जिन्ना चिर इनका कर्ज अदा नहीं होएगा मैं मुहम्मद उन्ना चिर इनकी नमाज जनाजा ही अदा नहीं करांगा। असी कित्थे चले गए हाँ, नबी दी सुन्नत की है, नबी दी साडे नाल मुहब्बत की है। आपने अपने उस जड़ा सहाबी नबी दे दौर दा इन्हें किसी का कर्जा देना ते उनकी नमाज जनाजा तो इनकार कर दिता है। फरमाया जिन्ना चिर कर्ज अदा नहीं किया जाएगा मैं जनाजा नहीं पढ़ावांगा। असी ते माफ़ी उस वक्त मंगने आ जदों साडी रूह निकल जाती है, साडी थां ते दूसरा बंदा साडी नुमाइंदगी करदिया होया उनके वरासा दे विचों कहन लग पैंदा इस मैयत कोलों अगर किसी ने कोई तकलीफ पहुंची होए तो इसनूं अल्लाह वास्ते मुआफ़ कर दिता जाए। इस मैयत ने जींदियां जागदियां किसी कोलों माफ़ी नहीं मंगी, इन्हें जुल्म कीते लोगों ते ज़ियादतियां कीतियां, माफ़ी वरासा मंगदे पैने इहदे वास्ते, लेकिन जिन्ने माफ़ी मंगनी है ये बगैर माफ़ कीतियां बगैर माफ़ी लिया दुनिया तो फौत हो गया। क्यों नहीं असी अपनी मौत की फिक्र करते, क्यों नहीं सानू मौत याद, क्यों नहीं असी अपनी कबर की फिक्र करते, ते क्यों नहीं असी अपने मामलात आपस अंदर इन्हों क्यों नहीं दुरुस्त करते, क्यों नहीं आपस के अंदर असी सुलह करते, क्यों अपने इख्तलाफात असी ख़त्म नहीं करते। नबी पाक अलैहिस्सलाम तो कोई अजीम इंसान नहीं, आप सब तो आला अरफा ते बेहतर ने। नबी पाक खुद फरमा रहे ने, फरमाया मेरा पता नहीं मौत का कोई पता नहीं कदों आ जाए। ऐ मेरे सहाबा मेरे तो अगर किसी ने कुछ लेना है तो मैं देन वास्ते हाजिर हाँ। फरमाया करो मुतालबा। एक सहाबी खड़ा आया क्या लगा अल्लाह दे नबी मैं कहना तो नहीं सी, बार बार तुसां इसरार किया पूछया मैं तुहाडे कोलों 3 दिरम लैने ने। नबी पाक ने फरमाया फजल बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हुमा, नबी पाक दे चाचा अब्बास दा बेटा फजल, फरमाया जाओ जाके दे 3 दिरम अदा कर दियो। नबी पाक ने अपना कर्ज अदा कर दिता। नबी पाक अलैहिस्सलाम फिर फरमाते ने ऐ मेरे सहाबा अपने आप नूं पेश कर दिता। फरमाया जे मैं भी किसी ते कोई जुल्म ज़्यादती कीता होए मैं किसास वास्ते अपने आप नूं पेश करना, दुनिया ते मेरे कोलों बदला ले लवे। असी तो नहीं कदे पेश किया अपने आप नूं, सारी जिंदगी जुल्म करदियां सारी जिंदगी एक दूसरे ते ज़्यादतियां करदियां सारी जिंदगी अपने हमसाए की इज्जत तकदियां फौत हो गए, सारी जिंदगी इज्जत पमाल करदियां फौत हो गए।
असां दुनिया ते किसास वास्ते अपने आप नूं पेश नहीं करते, लेकिन आ सब तो अजीम पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ये अजीम नबी है जिस पैगंबर दे नाम ते असीं खुशियां मनाने आ, जश्न करने आ। काश के सानू उस पैगंबर दे पैगाम दी समझ आ जाए, उनकी अदा ते सुन्नत दी समझ आ जाए। साडी खुशी भी नबी पाक दी सुन्नत अंदर, साडी गमी भी नबी पाक दी सुन्नत अंदर। जिस तरह नबी पाक ने गमी अंदर सबर का इजहार किया है, जिस तरह नबी पाक ने खुशियां दे अंदर मुहब्बत का इजहार किया है, जिन्ना चिर असीं अपनी खुशी गमी अंदर नबी पाक दी सुन्नत ते नहीं चलांगे, साडी कोई नबी पाक नाल मुहब्बत नहीं, असीं कोई नबी पाक दे प्यारे नहीं। चाहे असीं जिन्ना मर्जी नबी पाक दी विलादत दा जश्न मना लईए, जिन्ना चिर अमली तौर ते नबी दे सहाबा दी तरह आप दी सुन्नत नहीं अपनावांगे, नबी पाक दे तरीके ते नहीं चलांगे, आपने अपने आप नूं पेश कीता है। अगर मैं किसे ते कोई जुल्म ते ज़्यादती कीता होए, अल्लाह दे नबी फरमांदे ने मेरे सहाबा मेरे तो बदला लै लो, अज मैं दुनिया ते अपना बदला देन लई तैयार हाँ। जे कल क़यामत नूं अल्लाह दे सामने शिकायत करोगे उत्थे मैं तुहानूं नहीं बदला देवांगा, अज दुनिया ते ही बदला देना। जे ज़्यादती दुनिया ते कीती ते बदला भी दुनिया ते देना। नबी पाक ने जदों ये बात फरमाई है ते आप अलैहिस्सलाम दा एक सहाबी खड़ा हो गया, कहन लगा अल्लाह दे नबी एक दिन सफ़ां सिद्धियां करदे होया तुसां मैनूं एक छड़ी मारी सी, लिहाजा मैं अपनी उस छड़ी दा बदला लेना चाहना। जदों ये उठ के खड़ा हो गया, इन्हें हाथ दे अंदर छड़ी पकड़ लईए। नबी पाक दे जय सहाबा जेड़े नबी पाक तो अपना तन मन अपनी औलाद अपनी जान अपना माल सब कुछ कुर्बान करने वाले ने, ये बड़ी गुस्से की निगाह दे नाल इनदी तरफ वेख रहे ने कि नबी पाक अगे बीमार ते जिस्म दे अंदर कमजोरी ते रहिंदा तू नबी पाक ने अगर तेनू छड़ी मार दिती है ते नबी पाक दे कोलों तू क्यों बदला लेना। नबी पाक अलैहिस्सलाम आप फरमांदे ने आ मैंने छड़ी मार के बदला लै। ये कहंदा अल्लाह दे नबी जदों तुसां मैनू छड़ी मारी सी उदों मेरे जिस्म दे उत्ते कपड़ा नहीं सी, मेरी कमर उत्ते कपड़ा नहीं सी, लिहाजा बदला देना ते पूरे तरीके नाल दे दिओ। नबी पाक अलैहिस्सलाम ने अपनी कमर तो कपड़ा उठा के फरमाया आ तू जिस तरह मैं तेरे जिस्म ते छड़ी लगाई मार के अपना दुनिया ते बदला लै। इन्हें नबी पाक दी तरफ दौड़ लगाई, जाके नबी पाक दी कमर मुबारक तो बोसा लिया ते कहन लगा अल्लाह दे नबी तुहाडा कोई मेरे ते जुल्म नहीं, मैं तो एक बहाना तलाश किया, पता नहीं जिंदगी वफा करे कि ना करे। अज तुसां कह ही दिता है। नबी पाक दे सहाबा नबी पाक दी इतनी कदर करते हैं, आप दे सामने उच्ची नहीं बोलते। नबी पाक अलैहिस्सलाम नूं कहन लगा अल्लाह दे नबी जे तुसां कह ही दिता है तुहाडी कोई ज़्यादती कोई जुल्म नहीं, अल्लाह दे नबी मैं तुहाडे जिस्म दा बोसा लैना सी ते ओ मिल गया, ये मेरी ख्वाहिश है। आप फरमाते ने मेरे सहाबी बोसा लैन की की वजह, कहने लगा अल्लाह दे नबी जेड़ा जिस्म तुहाडे जिस्म दे नाल लग जाएगा जदों फौत हो गए कबर दे अंदर जावांगा, कबर दी मिट्टी भी उस जिस्म दा हया करेगी। मैं ते अपनी आखरत दी बेहतरी वास्ते तुहाडा जिस्म दा बोसा लिया, कोई ज़्यादती नहीं, कोई नबी पाक ने किसे ते जुल्म नहीं कीता। ये बातां इरशाद फरमांदे फरमांदे नबी पाक फरमांदे ने नमाज़ां नूं कायम करया जे मेरे सहाबा, नमाज़ां दा ख्याल करया जे, नमाज़ां पढ़िया जे। हत्ता कि नबी पाक अलैहिस्सलाम कहंदे कहंदे अल्लाह दे नबी फरमांदे ने अपने गुलामां दा ख्याल करना है, अपनियां लौंडियां दा ख्याल करना है, आपस अंदर मुहब्बत प्यार ते इत्तेहाद न रहना है, आपस अंदर इत्तफाक न रहना है, कोई बंदा किसे ते जुल्म ते ज़्यादती ना करे। ये गल्लां करदियां करदियां आखिर दे अंदर एक नबी पाक ने गल कीती जिन्हें नबी पाक दे सहाबा नूं गमगीन कर दिता। आखिर के अंदर जाके नबी पाक ने बात कही, केड़ी बात नबी पाक ने कही है, ये 2-3 दिन पहले अपनी वफात दे नबी पाक ने कहा, फरमाया मेरे सहाबा अल्लाह की ज़मीन दे उत्ते एक बंदा मौजूद है, एक इंसान, एक बंदा, एक आदमी। फरमाया इस वक्त उस बंदे दे सामने अल्लाह पाक ने अपनी जन्नत दियां नेमतां कर दित्तियां ने। इस वक्त अल्लाह दी जन्नत दियां नेमतां वेख रहा है ते हौज़े कौसर भी उनके सामने।
اللہ پاک نے اس نوں اختیار دے دیتا ہے کہ اے میرے بندے تو دنیا دیاں نعمتاں پسند کرنا تے دنیا تے رہ لے، یا آخرت دیاں جنت دیاں نعمتاں تے حوض کوثر پسند کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے نو اللہ نے اختیار دیتا ہے، لیکن او بندہ او جڑا آدمی ہے، آپ فرماندے نے انہیں کیا ہے اللہ دنیا دیاں نعمتاں کل من علیہا فان، اے سارا جہانی فانی ہے، ساری دنیا فانی، سب کچھ فانی فنا ہو جان والا ہے۔ انہیں فنا ہون والیاں نعمتاں پسند نہیں کیتیاں، انہیں حوض کوثر نو پسند کر لیا ہے، تے جیڑیاں جنت دیاں نعمتاں دے سامنے نے انہیں نو پسند کیتا ہے، انہیں اللہ دے کول جان نو پسند کر لیا ہے۔ اللہ نے اختیار دیتا ہے لیکن انہیں آخرت دا اللہ دا ساتھ پسند کیتا ہے۔ صحابہ نے ہمیں عام جی بات سمجھی، سیدنا ابو بکر صدیق نبی دے قدمہ دے قریب آپ دے کول بیٹھے تے رون لگ پے، لوگ کہنے لگے ابو بکر کی گل ہے؟ ابو بکر صدیق نبی پاک دے نالو 2 سال چھوٹے نے، تے کہنے لگے نبی دے صحابہ جس بات دی مینوں سمجھ آ گئی ہے اوندا تانوں نہیں پتہ چلیا، نبی پاک دی خدمت کرو، ادب و احترام کر لو جنہ ہو سکتا تھوڑا ہے۔ نبی ساڈے کولے مہمان ہے، اینی عزت وقار والا جڑا بندہ جن دے سامنے اللہ نے جنت دیاں نعمتاں کر دتیاں نے، او اکو ہی ہے جڑا ساڈا رہبر و رہنما آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم۔ اس پیغمبر تو زیادہ کوئی عزت والا نہیں کہ جنوں اللہ جنت دیاں نعمتاں دنیا تے جیندیاں جاگدیاں سامنے کر دے وے۔ فرمایا کہ نبی ساڈے کولے مہمان ہے، نبی پاک علیہ السلام موت دے قریب نے، حتیٰ کہ اے بھی وقت گزر گیا، نبی پاک علیہ السلام مغرب دی نماز پڑھائی جمعہ رات نو تے عشاء دی نماز دا وقت ہویا، نبی پاک علیہ السلام عشاء دی نماز دے واسطے اٹھن لگے تے آپ دی بیماری دی نکاح دی وجہ تو کمزوری دی وجہ تو نبی پاک اٹھ نہ سکے، آپ نو گشی تاری ہوگی، زمین تے گر گیا، دوسری بار تیسری بار کوشش دے باوجود نہ جا سکے۔ آپ فرماندے نے پتہ کرو ابو بکر صدیق تھے، مرو ابا بکرن فلیصلی بالناس، میں محمد صلی اللہ علیہ وسلم حکم دینا ابو بکر صدیق نو کہو میرے صحابہ نو نماز پڑھاوے، انہاں دا امام بن جائے۔ ماں عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے اللہ دے نبی ابو بکر صدیق دا نام نہ لو بلکہ کسی اور صحابی دا نام لے دیو۔ ابو بکر نرم طبیعت دے آدمی نے، جس مسلے تے تسی کھڑے ہوندے ہو جدوں تہاڈی موجودگی اندر اس مسلے تے کھڑے ہون گے، اے نبی علیہ السلام جی، اے میرے سر دے تاج جی، ابو بکر کولوں نماز نہیں پڑھائی جائے گی، او کیویں برداشت کریں گے تہاڈے مسلے تے؟ نبی پاک فرماندے نے میں کہہ جو رہا ابو بکر ہی نماز پڑھائے گا۔ اماں جی نے پھر فرمایا، پھر بار بار اماں جی فرماندیاں نے، آپ فرماندے نے میں کہہ جو دیتا ہے تسی او کوئی عورتاں جے جڑیاں یوسف علیہ السلام والیاں، یوسف تے آپ الزام لگا کے پھر آپ ہی بہانہ تلاش کیتا۔ اے بعد نبی پاک نے ماں عائشہ نو کہہ دیتی، ماں عائشہ خاموش ہو گئیاں، ابو بکر صدیق نے نماز پڑھائی۔ اس دے بعد نبی پاک نے دوسری نماز اپنے صحابہ نو نہیں پڑھا سکے، باقی 17 نمازاں نبی پاک دی موجودگی اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پڑھائیا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آخر اے وقت آ گیا اتوار والا دن، نبی پاک نے جتنے اپنے غلام سارے آزاد کر دیتے، نبی پاک نے جیڑے آپ دے کولے درم و دینار، جیڑا آپ دے کولے مال خزانہ ہے، اینو اللہ دے راہ دے اندر غریباں مسکیناں نو دے دیتا۔ اپنیاں تلواراں تے اپنے نیزے نبی پاک نے جو آپ دے ہتھیار نے یہ اپنے صحابہ نو ہبا کر دیتے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے کر دی دنیا دے مال تو صفائی کر دیتی۔ ماں عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے جدوں اتوار دی شام ہوئی، سورج غروب ہو گیا، نبی پاک دی طبیعت دے اندر زیادہ مزید کمزوری شروع ہو گئی، بیماری اینی کو شدت اختیار کر چکی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام میرے حجرے دے اندر تے رات دا وقت ہے، میں اپنے گھر دے اندر تلاش کیتا، مینوں کوئی درم و دینار نہیں ملیا، جس درم و دینار دا تیل خرید کے اس دیوے دے اندر چراغ دے اندر پا کے روشنی کراں
حتیٰ کہ اپنی ہمسائی اپنی پڑوسن دے کولوں میں تیل ادھار لے کے اپنے دیوے دے اندر پا کے دیوا جلا کے ساری رات نبی پاک علیہ السلام دا چہرہ ویکھدی رہی۔ صحابہ آندے نے نبی پاک علیہ السلام نو پوچھ دے نے، نبی پاک دی تیمارداری کرتے نے، حتیٰ کہ ساری رات دا وقت گزر گیا تے صبح سورج طلوع ہویا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دی خدمت دے اندر پیش ہوئے، آ کے کہنے لگے اللہ دے نبی دسو نا تواڈی طبیعت دا کی حال ہے؟ فجر دی نماز تو بعد دا ویلا نبی پاک فرماندے نے میری طبیعت اندر کوئی تھوڑی جی بہتری ہے۔ ابو بکر فرماندے نے اگر اجازت ہوئے تواڈی طبیعت بھی نہ ساز ہے، اگر اجازت دے دیو جیڑی مدینے تو 3 میل دور میری حویلی میں اتھوں پھیرا ہی مارا ماں، فرمایا جاؤ تو انو اجازت ہے چلے جاؤ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی حویلی مقام میں سکھ جندہ نام اپنی حویلی تے تشریف لے گئے تے تھوڑا بہت جو کام کار کرنا ہے فارغ ہو کے واپس پلٹے تے سامنے ایک بکریاں دا چرواہا نوجوان اے ڈگ دا ٹیندا کدے اٹھ دا کدے گر جاندا ہے۔ آپ فرماندے نے تو کون ہے کی گل لے؟ تے اے کہنے لگا تینوں نہیں پتا تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گیا ہے تے اب اللہ دے پیغمبر سوموار دا دن چاشت دے وقت زور تو پہلے نبی پاک دی وفات ہوئی ہے تے آپ دی وفات تو تھوڑی دیر پہلے نبی پاک نے اپنی بیٹی فاطمہ رضی اللہ عنہا نو اپنے قریب کیتا، فرمایا میری بیٹی فاطمہ میں اللہ دے کول جان لگیاں تے اماں جی فاطمہ رون لگ پئیاں۔ آپ نے پھر انہاں نو اپنے منہ دے قریب کان کرن دا حکم کیتا، اماں جی نے اپنا کان نبی پاک باپ دے آپ دے منہ دے قریب کیتا۔ نبی پاک فرماندے نے کیا تے اس گل نو پسند نہیں کرتی؟ میرے تو بعد سب تو پہلے میرے خاندان دے وچوں ملیں گی تے جنت وچ سب تو پہلے مینوں تو آ کے ملیں گی۔ اللہ نے تینوں فرمایا جنت دی عورتاں دی سردار بھی بنایا ہے۔ تے اماں جی فاطمہ مسکرا پئیاں۔ اماں عائشہ نے پوچھیا تے اماں فاطمہ فرما دیا نے میں اس وجہ تو روئی، نبی پاک نے دسیا توانوں جدائی دین لگا تے جدوں نبی پاک نے اب بشارت دیتی ہے میں ان دی وجہ تو مسکرائیاں تے آپ نے حسن و حسین نو بلا کے محبت کیتی، پیار دا اظہار کیتا، حتیٰ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام سامنے دروازے تے نظر پئی تے حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہما مسواک لے کے آئے، نبی پاک علیہ السلام نو مسواک پیش کیتی۔ اماں جی فرماندیاں نے نبی پاک نے مسواک اپنے منہ دے اندر چبان دی کوشش کیتی تے کمزوری دی وجہ تو نہ چبا سکے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مسواک کڈی، ماں عائشہ نے بغیر صاف کیتیاں جس نو تھوک مبارک نبی پاک دا لگا ہے، ایک لبڑی مسواک تھوک آلود مسواک اماں عائشہ اپنے منہ دے اندر داخل کر لئی۔ فرمایا آخری ویلے اللہ پاک نے ایک تے مینوں اے عزت دیتی ہے نبی پاک میرے حجرے اندر فوت ہوئے نے تے دوسری بات اللہ پاک نے میرا تے میرے پیغمبر دا تھوک بھی اکٹھا کر دیتا ہے۔ میں نبی دی جھوٹی مسواک اپنے منہ دے اندر لے لئی تے چبا کے نبی پاک نو بغیر صاف کیتیاں دے دیتی۔ نبی نے اپنی بیوی نال محبت